ما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. ماں ایک باغ بہشت دا بوٹا تے مایو اے ٹھنڈی چھاں. ماں ایک باغ بہشت دا بوٹا تے مایو اے ٹھنڈی چھاں. در در دھکے پین انہاں مر جائے جنہاں دی ماں. میں ایک دن جمعہ دا خطبہ عرض کرن واسطے ممبر تے بیٹھا. ایک دکھیاری بہن نے رکا پہ جیا اودے چ لکھیا ہویا سی کاری صاحب دعا کرو جنہاں دیاں ماواں مر جان تھیاں بھی نال ہی مر جان. گیلری چوں عورتاں دی گیلری چوں چیخاں دی آواز بلند ہون لگ گئی. کوئی آنکھیں ہو جی نہیں سی جے چوں آنسو نہ نکل رہا ہوئے. واقعی ماں جیسا کوئی نہیں. بولو ماں جیا. پھر عرض کیتی ہے نا کہ ماں جیا غم خار نہ کوئی تے نہ کوئی جانے عظمت ماں دی. کسے بازاروں کسے شہر وچوں نہیں لبدی عظمت ماں دی. انج تے لکھاں ہزاراں نے رشتے تیرے جگ اتے پر کوئی رشتہ نہیں ماں دے ساک ورگا. پتر بھاویں زمانے دا لکھ ولی ہوئے پر نہیں او ماں دے پیران دی خاک ورگا. ماں رخ ہے جنت دے باغ بچوں سائے اس دے بیٹھ کے جی لیا کر. ماں انہوں نے چھیڑنا محترم جتھے ہے سی اتھی سیٹ کر دیو ٹکا دیو. ماں رخ ہے جنت دے باغ وچوں سائے اس دے بیٹھ کے جی لیا کر. جے کر حوض کوثر دا مزہ چکھن آئی پیر دھو کے ماں دے پی لیا کر. اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصلی علیہ. پہلے نمبر دا مسئلہ اور توحید تو بعد دوسرے نمبر دا مسئلہ اللہ کریم نے بیان فرمایا. وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. والدین نال چنگا سلوک کرنا ہے. یہ دا معنی کس طرح ادا ہوئے گا؟ جو چیز اپنے اپنے بیوی بچیاں واسطے کھان پین پہنن دی پسند کرنا ہے وہ اپنے ابے امی واسطے پسند کیتا کر. یہ ہے ترجمہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا.
والدین نال چنگا سلوک کرنا ہے. اگلی بات سمجھ رہا اما یبلغن عندک الکبر احدہما، ترجمہ سمجھا جائے احدہما او کلاہما، اگر ابے امی دے وچوں دوواں چوں ایک یا والدین دونوں بڑھاپے دی عمر نو پہنچ جان، قرآن کہندا ہے فلا تقل لہما اف ولا تنہرہما، انہاں نو اف تک نہیں آکھنا، انہاں نو جھڑک نہیں مارنی، تک نہیں کہنا. کدھر انج نہ ہوئے تو بوڑھے والدین نو چھڑکا مارے او بے بسی دی تصویر بن کے آسمانہ بننے مکھ کر جان، مکھڑا اپنا آسمانہ وال بوا لین اور عرضاں لان اللہ اس نالوں بہتر سی موت دے دیندے ہو، مگر اولاد کولو جھڑکا نہ سنیاں پیندیاں. یاد رکھیں جے والدین نے آسمانہ بننے کوک لا چھڑی تینو اوے توے ہونی شروع ہو جائے گی، منگن نکلیں گا تے منگ دے نو خیر نہیں پینی، والدین نو کدی نہ ستاویں. اسے کر کے ادنا طالب علم دے ترجمے دے اندر لکھیا ہے نا کہ قدمہ ایٹھو جنت لب دی، ماں نو جھڑکے گل نہیں پھب دی، قدمہ ایٹھو جنت لب دی، ماں نو جھڑکے گل نہیں پھب دی. دل دیاں اکھیاں نال جے ویکھے جنت دسے ماں وچوں رب دی، کیڑی غم خارو بندیا دنیا تے کر خدمت رج رج ماواں دی، پھر لبنی نہیں بارو بندیا دنیا تے کر میرے تے اعتبار، تینو آکھاں لکھ لکھ وارو بندیا دنیا تے. ماں تیری نے کول سوایا چک چک سینے اتے پایا، کیڑا کیتا ہے ماں نے پیارو بندیا دنیا تے. ماواں جنت والیاں چھاواں تے دیندیاں شام سویر دعاواں. پتر بھاویں ساری رات گندے سینمیاں دے اندر دھکے کھاندا آوے، ساری رات ٹیلی ویژن وی سی آر تے بیٹھ کر کے کیبل تے گندے پروگرام ویکھدا سندا آوے، مگر ماں ایویں انک کولے جناب اے دے دروازے دے ایک سائیڈ تے لگی ہوئی تے ایت الکرسی پڑھ کے ہی رات گزار دیندی. اللہ میرے چھندے نو کی بن گئی ہے، میرا لاڈ لیٹ کیوں ہو گیا ہے. ایسے کر کے تے مرداں لائیاں نے نا کہ ماواں جنت والیاں چھاواں تے دیندیاں شام سویر دعاواں. پت بچا لے ربا میرا مینوں دے تو مار او بندیا دنیا تے. تینوں ٹھڈا لگے تے ماں کہندی ہائے ماں مر جاوے، تینوں ٹھڈا لگدا ہے تے ماں کہندی ہائے ماں مر جاوے. اپنے آپ نو ہی تیری محبت اندر ماری جاندی ہے. گلاں نہیں بنیاں، دنیا والیاں دے نال جھوٹے بھی وعدے کر لیندے نے، جان دے دیاں گے سب کچھ لٹا دیاں گے، مگر ماں صرف وعدے ہی نہیں کردی، صرف جناب ماں تے دلیل بن کے وکھا دیندی ہے، صرف جناب ماں تے مر کے وکھا دیندی ہے. بیسیوں واقعات انج دے اخباراں اندر پڑھے گئے، کتاباں اندر لکھے گئے، لوگاں نے چشمے دید اپنی آنکھاں نال ویکھے. ریل گاڑی چل رہی ہے، ریل گاڑی چل دی تو انہوں جھولا وجیا تے بچہ ماں دی گودی وچ اچھل کے باہر جا پیا. بچہ گریا تے ماں نے بلا سوچے سمجھے چھال مار دیتی ہے. ماں جا کے پتھر نال وجی، ماں مر گئی. بچہ جھاڑی اندر ڈگیا تے بچہ بچ گیا. ماں مر جاندی ہے تیری تھان تے، اس ہستی دا ذکر ہے میرے ویر توجہ نال سننا. ایسے کر کے تے میں اللہ دا قرآن پیش کر رہا نا. فلا تقل لهما اف ولا تنہرہما، انہاں نو اوہ تک نہیں کہنا، اف تک نہیں آکھنا، جھڑکا نہیں مارنیاں. اللہ سونیا آخر رل واسطے گل تے کرنی پہ جاندی ہے. اسی ادب تے احترام سمجھدے رہیے، مت ماں باپ دی گستاخی نہ ہو جاوے. اللہ سونے ایتھے ول وی دس دے ماں باپ نال گل کرنے دا، ماں باپ نو کھوانے دا، ماں باپ نال بولنے دا. اللہ فرمایا ہاں اے معاملہ بڑا
حساس ترین معاملہ جے. آؤ عرشاں والے نے عرشاں تو قانون بنایا تے اپنے قرآن اندر نازل فرمایا. اللہ فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا. انہاں دعا واسطے نرم نرم گفتگو کرنی ہے, میٹھے میٹھے لہجے نال بات کرنی ہے. اللہ اکبر. قاضی جناب ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ نے انہوں نے ایک تفسیر لکھی ہے, تفسیر مزری دے نا تے او دے اندر بڑیاں ہی پیاریاں باتاں لکھیاں, اور ایک اے مثال جڑی عام فہم ہر چھوٹے بڑے پڑھے لکھے نو ان پڑھ نو اور مرداں عورتاں بچے بچیاں نو سارے نو یکساں طور تے سمجھ آ سکدی ہے. عام فہم ایک مثال بیان کیتی ہے دا مفہوم سمجھانے واسطے. گویا کہ جویں کسے ظالم آقا دا غلام چوری کر کے دوڑیا ہوئے, انہیں مگر پیادے دوڑائے ہون, ہاتھ کڑیاں مار کے پیراں اندر بیڑیاں پا کے گلے اندر توق ڈال کے اے دے مالک دے سامنے پاپ جولا کر کے پیش کیتا گیا ہے. اس قصوروار غلام نو ہن اے دی حالت کی ہوئے گی؟ اپنے مالک دے سامنے بنیا جوڑیا ہویا پیش کیتا گیا ہے. اے ہاتھ بندیاں ہویا اور جناب چکدیاں تے کمبدیاں رک کے گفتگو کردا ہے, اور فرمایا ایویں اپنے ابے امی نال گل کرنی ہے. 100 ہاتھ رسا تے سرے تے گنڈ. کیا جی بزرگو ایویں ہی نا, دیہاتی لوگ ہو نا, اسی طرح ہی بات بن دی ہے نا. مکدی 100 باتاں دی ایک بات. لوگو انج اپنے ابے امی نال گل کرنی ہے. صرف میٹھیاں باتاں تے ہی گل نہیں مکدی, صرف پیار محبت دیاں گلاں تے ہی بات نہیں مکدی, بلکہ اگے اللہ نے اگلی آیت اندر فرمایا ہے اور جتھے لوگو زبان نال گستاخی نہیں کر سکدے تو اڑے فعل اور کردار نال بھی والدین دی گستاخی نہیں ہونی چاہیے. فرمایا اللہ کریم نے واخفض لهما جناح الذل من الرحمہ. انہاں دعا واسطے نرمی دا بازو جھکا دینا ہے. سراپا شفیق ہو جا, جویں چویں تیرے والدین راضی ہونا چاہن اوویں انہاں نوں راضی کردا چلا جا, جویں او تواڈے نال خوش ہونا چاہن انہاں نوں خوش کردا چلا جا. ہاں ایتھے ایک ہور مسئلہ قرآن نے دسیا ہے, اگر شرک دی دعوت دیون پھر قرآن کہندا فلا تطعهما, پھر انہاں دی اطاعت نہیں کرنی, انہاں دے آکھے لگ کے شرک دا کام نہیں کرنا دنیا دے معاملے دے اندر. فرمایا اللہ نے وَصَاحِبُهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا. دنیا دے معاملے چ پھر بھی انہاں نال چنگا سلوک کرنا ہے. ادھر ویکھنا, توجہ فرمانا ذرا. میں عرض کر رہا نرمی دا بازو انہاں دی خاطر جھکا دینا ہے, فرما برداریاں کرنیاں نے. ساری زندگی مٹھے بول بولدا رہیا, کوڑا بول والدین نال نہیں بولیا, ہوں تک نہیں آکھیا, حتیٰ کہ اتنیاں فرما برداریاں عملاً بھی کر چھڑیاں کہ بوڑھے والدین نو کندیاں تے چوک کے حج بھی کروا لے, اور بیمار والدین دے پیشاب خانے اپنے ہتھاں نال صاف کر چڑے. تو تصورات دی دنیا اندر جا, آکھے اللہ ہن تے حق ادا ہو گیا ہے, عرشاں تو آواز آئے گی نہیں بندے نہیں. ہاں نہیں اجے تک حق ادا نہیں ہویا. ماں دی ایک تکلیف دا بھی مول نہیں موڑیا. اللہ پھر حق کیویں ادا ہوئے گا؟ اللہ فرمایا ول میں دس دینا, او جملے تو بولدا رہویں ادا مول بھی میں آپ ہی موڑ دیاں گا. اللہ جی او کیویں فرمایا؟ انج آکھدا رہویں. فرمایا وقر رب ارحمهما كما ربياني صغيرا. بندے آئے تھے, اللہ نے تینوں تیرا بچپنا یاد دلایا ہے کہ ایڈا سبق تے نکتہ قرآن نے بیان کیتا ہے. تو چھوٹا جتنا ترس تیرے والدین نو آندا سی, بھوک لگدی سی ترس تیرے والدین نو آندا سی, تینوں پیاس لگدی سی ترس تیرے والدین نو آندا سی, خود بھوکے رہ کے تینوں کھلاندے سن, خود پیاسے رہ کے تینوں پلاندے سن, گرمی سردی لگدی سی ترس تیرے والدین نو آندا سی. ہن او بوڑھے ہو گئے نے, ہن تو آکھ اللہ سونیا
ساری زندگی نوکریاں کیتیاں ماں باپ دیاں، ہن معاملات تیرے سپرد کرنا، میرے تو تے حق ادا نہیں ہویا، میں کہنا رب ارحمہما کما ربیانی صغیرا، اللہ جی میں بچپنے دے اندر میرے ماں باپ نے میرے تے نرمیاں دے می ورائے رحمتاں دیاں نوازشاں کی دیاں، نوازشات عام کی دیاں، ایویں اللہ ہن معاملہ تیرے سپردے، ہن میرے ابے امی تے بھی رحمتاں دے ٹیوب ویل چلا دے۔ اللہ اکبر اللہ اکبر۔ جی بھائی یہ ترجمہ بنے گا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اگلی بات توجہ نال سن، حضرت علامہ حافظ ذہبی رحمت اللہ علیہ اپنی الکبائر اندر لکھ دینے، اللہ کریم نے حضرت موسیٰ نبی بننے وہی فرمائی کہ میرے موسیٰ جی یہ بات عام فرما دیو، لوگ اندر مشہور فرما دیو، جڑا والدین دا فرما بردار ہے اللہ انہوں اولاد بھی فرما برداری عطا فرمائے گا، جڑا والدین دا نا فرمان ہے اولاد بھی انج دی نا فرمان ملے گی، ہمیشہ جڑی انہوں جتیاں ہی مار دی رہے گی، یہ تے لینیاں دینیاں واقعیاں نے نا۔ ایک کو مثال اللہ دے قرآن چو پیش کریے، ادھر ویکھنا حضرت ابراہیم علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر اپنے باپ نو آز کر دے نے، دین دی تعلیم دین دے نے، لیکن باپ مشرک کے کافر گل من نہیں رہا۔ حضرت ابراہیم علیہ السلام کہندے نے ایک آیت بطور مثال اور دلیل دے پیش کریے، کہندے نے ابا جی یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ ابو جی لو جی ہونے دن میرا تو نہیں کوئی قصور ہے، ویکھو پھر تسی کہو جی میں ساری گل میرے نال ناراض ہو کر لالتا صاحب نہیں نا ناراض ہو سکتے، ہن دعا کر سکنا نا میں نہیں پی والے ساتھی انہوں نے پھر جانا ہی ہے نا بچارے نے، وہ 12 بجے کا کہہ کے آئے سن تو تسی صبح تک انہوں نے بٹھا رکھا ہے۔ اللہ اکبر، بلکہ مرضی والی گل ہے، یا تو کوئی انتظامیہ دا بندہ جا، کیونکہ اس طرح میرے تو بات نہیں ہوندی، میں کدی اس طرح پجدڑ چ بات نہیں کر سکتا، میری مجھے یا تو کوئی انتظامیہ دا بندہ جا کے انہوں نے کہہ دے کہ بھائی اے تہاڈی گاڑی دی کسی دی آواز نہیں آنی چاہیے، چند منٹ نے میں بات ختم کرن لگیا ہاں جی، ہاں چند منٹ نے کہہ دیو انتظامیہ دا کوئی ساتھی جا کے انہوں نے کہہ دیو کہ کوئی کسی گاڑی دی پین دی یا سٹارٹنگ دی بالکل آواز نہ آوے، تاکہ میں اپنی بات تھوڑی جی مکمل کر سکاں۔ جی بھائی توجہ فرمانا ذرا، اللہ اکبر۔ میں عرض کر رہے ہیں حضرت ابراہیم علیہ السلام اپنے بابے نو آکھ دینے بابا یا اباتی، گل پھر مختی مکائیے شارٹ کریے ذرا، یا اباتی سورت مریم دا پورا رکوع جا کر کے پڑھنا، گل شروع کرن تو پہلے ہر جملے تو پہلے کہنے یا اباتی یا اباتی یا اباتی، ابو جی ابو جی ابو جی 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 کہہ کر کے عرضاں کر رہے نے، اور مشرک باپ نو جی جی کہہ رہے نے، مگر باپ کہندا ہے ابراہیم اگر باز نہ آیا لَإِلَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَأَهْجُرْنِي مَلِيًّا، اگر باز نہ آیا مار مار کے رجم کر دیاں گا، گھروں باہر کر دیاں گا، ہجرت مجبور کر دیاں گا۔ حضرت ابراہیم علیہ السلام جواب الجواب کاروائی اندر انتی کوئی حرکت نہیں کر دے، بلکہ کہنے قال سلام علیک، ابو جی سلام ہون، ساستغفر لک ربی انہو کان بی حفیہ،
ابو جی میں اللہ دی حضور تواڈے واسطے بخشش دی دعا کر ضرور کردا رہاں گا، اتنی دیر تک وعدہ نبھاندے ہی رہے جتنی دیر تک اللہ نے منع نہیں فرما چھڑیا۔ الغرض گل اگے چلائیے، حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے بیٹا 80-85 سالاں دی عمر اندر 86-87 سالاں دی عمر دی اندر یعنی بیٹا دیتا ہے تے اکلوتا فرزند بڈھے وارے بیٹا ملے آئے۔ جدو چلن پھرن والا ہویا حضرت ابراہیم علیہ السلام قرآن اللہ دا انج بیان کردہ ہے نا، وہ جناب حضرت ابراہیم علیہ السلام کے اندر بیٹا میں کی ویکھنا انی اور فی المنام انی اذبحک فانظر ماذا ترى، میں خواب اندر ذبح کر رہا بیٹا تیرا کی خیال ہے؟ بیٹا بولیا کہ یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ابو جی اگر اللہ نے اگر میرے اللہ نے چاہیا تے صبر کرنے والے ہاں جو پاؤ گے۔ ابو جی جو اللہ نے حکم کیتا ہے کر گزرو، دیر نہ لاؤ، جلدی چھری چلاؤ۔ اگر میرے اللہ نے چاہیا تے میں خبر پاؤ کس نے سکھلائے اسماعیل کو آداب فرزندی، جو جا کریں گا وہ جا بھریں گا۔ ادھر دیکھنا میرے تیرے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم چھوٹی جی عمر اندر اپنی امی محترمہ نال اپنی والدہ ماجدہ دے نال مکے و مدینے جاندے نے، مہینہ بھر قیام کر دیاں نے۔ حضرت جناب آمنہ واپسی مقام ابوا تے بیمار ہو جاندیاں نے، اور بیماری دی عالم اندر ایتھے مولوی عبدالستار لکھ دے نا کہ جھڑکی نہیں یتیم کسے نو جدی مر گئی مائی، ماواں باج یتیماں تائیں آس امید نہ کائی، ماواں جنت والیاں چھاواں تے لاڈل ڈاون سارے، کوئی نہ کہے یتیماں تائیں او یا فرزند پیارے، ماواں والے ماواں دے وال سو فریاد لیاں، رو کر مویاں ماواں والے آپ ہی چپ کر جاواں، ماواں والے نہر خوشی تھی وانگ بغیچے پل دے، رب دیا سے یتیماں تائیں جو کر رکھ جنگ دے، گنجے کانے کوجے تائیں گود اٹھاوے مائی، پاویں کالا کوجا جا کیوں نہ ہوئے لنگڑا لولا جا کیوں نہ ہوئے، مگر مانو تے سارے جگ دے شہزادیاں نالو زیادہ میٹھا لگدا ہے۔ گنجے کانے کوجے تائیں گود اٹھاوے مائی، ماواں باجوے صورت سونی کسے نہ سینے لائی، معاملہ لمیاں چوڑیاں سالاں کے بیٹھی ہوئیاں نے۔ چلو عبداللہ نے کچھ نہ ویکھیا، میں ہی اپنے بیٹے دے بلند اقبال ویکھاں گی، اے دے بلند ستاریاں نو ویکھاں گی، مگر زندگی وفا کردی ہوئی نظر نہیں آندی۔ جناب آمنہ کی آکھدیاں نے کہ مکہ دور تے دور مدینہ تے شاہ خبر کوئی، وچ پردیس مقدر والی بات برابر ہوئی، آ گیا وقت جدائیاں والا تے درد انجو جاری، چپ کر صبروں کول مہی دے بیٹھے نبی غفاری، اپنے بیٹے نو قریب کر دیاں نے، نالے کہندیاں ایک معصوم دجا پردہ
پردیسی تے رب نو معلوم حالا وچ پردیساں کیویں آیا وقت جدائیاں والا ویکھے پئی یتیم نبی نو تے لگیاں ہون جدائیاں چم چم ہنجو باہر آئیاں تے باتاں عجب سنائیاں اپنے یتیم نو گلکھڑی پا لیندیاں نے غریب کر کے کدی گلابی گلابی ہونٹاں تے بوسے دیندیاں کدی آپ دے رخساراں نو چم دیاں نے کدی موٹیاں سرمیلیاں نادنی نکھا تے بوسے دیندیاں نے تے نالے کہندیاں کی نے اے ماں نا ماں کہندی عمر تیری وچ برکت ہووے بہت دعا فرمائی جاندیاں جاندیاں بھی ماں کی آگ دیئے عمر تیری وچ برکت ہووے بہت دعا فرمائی اکھیاں میریاں گنجوروں بات مقدر والی ہوئی آخری نظر باندیاں نے اپنے یتیم تے کہندیاں کی نے بیکھڑ آسان نصیب نہ ہویا تیرا بلند ستارہ ویکھ نہ گیا صورت تیری تیرا باب پیارا درد ونجو باہر آئیاں تے باتاں عجب سنائیاں اسی یتیم محمد کولوں لگے ہو کرن جدائیاں میرے نبی دی امی محترمہ نے آخری اچکی لئی تے اپنے اللہ نو پیاریاں ہو گئیاں میرے نبی روندیاں روندیاں امی ایمن دی انگلی پکڑی ہوئی تے مکے وال جا رہے نے الغرض لوگو میرے پیارے نبی نو اللہ نے مولت نہ دیتی ورنہ دس دے میرے نبی ماں دی کمیں عزت کری دیئے ماں دی خدمت کمیں کری دیئے اے دے باوجود پیارے نبی دے صحابہ نے ایک مرتبہ حضرت حلیمہ سعدیہ میرے نبی دی رضائی والدہ دودھ دی ماں حضرت حلیمہ سعدیہ تشریف لے آ رہی نے میرے نبی اپنی جگہ تو اٹھے میری ماں کہہ کے چمٹ گئے میری ماں کہہ کے لپٹ جاندے نے صحابہ کہندے نے ایک مرتبہ پیارے نبی مسجد نبوی دے اندر ننگی زمین تے بیٹھے ہوئے علانی زمین آکھنے آنا ننگی زمین تے بیٹھے ہوئے ادھر امہ حلیمہ سعدیہ تشریف لے آندیاں نظر آئیاں حضور نے جلدی نال اپنے موڑیاں تے چادر نو اتاریا مہر نبوت کجن والی چادر نو لہایا حضور نے تھلے بچھا دیتا حضور فرما دے رہے امی اے چادر کسے نبی نو بتا پگ دے دستار دے بھی نصیب نہ ہوئے اے دیتے ماں دے قدم آنگے اللہ دے نبی آپ ننگی زمین تے بیٹھے رہے اپنی رضائی والدہ نو اپنی چادر تے بٹھایا الغرض میرے نبی صلی اللہ علیہ وسلم کو لوں پوچھیا گیا حضور ماں باپ وچوں زیادہ خدمت دا حق کے دائے اللہ دے نبی فرمایا تیری ماں دا حضور دے بعد کے دا فرمایا تیری ماں دا حضرت دے بعد کے دا فرمایا تیری ماں دا چوتھی مرتبہ پوچھیا تے فرمایا تیرے باپ دا چار حصے خدمت دے ماں باپ دے جنہاں میں تین حصے ماں دے تے چوتھا حصہ باپ دا انج کیوں ہویا لوگو ادھر ویکھ اللہ دے قرآن نے سورہ آقاف اندر بھی بانڈ پائی ہے نا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرًا یہ 30 مہینے دودھ والی مدت اور حمل والی مدت کم از کم 30 مہینے بن دے نے 2.5 سال ماں نے مصیبتاں دے پہاڑ اٹھائے دکھ تیرے واسطے دکھی دکھ اٹھائے ہن تو وڈا ہو گئے ماں باپ بوڑھے ہو گئے نے ہن والدین دے کلیجے دا ساڑی بن گیا ہے نانا میرے ویری
انج نہ کیتا کر، والدین دی عزت دے اندر احترام دے اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے بیگی دی روایت ہے، حضرت نے فرمایا جڑا ایک ویری نظر محبت نال ماں دے چہرے وال ویکھے اللہ انہوں حج مبرور دا ثواب عطا فرما دیندا ہے۔ صحابہ کے اندر جڑا حضرت 2 واری ویکھے فرمایا 2 حجاں دا، حضرت جڑا 100 واری ویکھے اللہ دے نبی فرمائے نعم واللہ اکبر و اطیب، سمجھے نہیں؟ ہاں اللہ اس نالوں بھی زیادہ وڈا، اس نالوں بھی زیادہ پاکیزہ ہے۔ کی مطلب؟ ہمیں 1000 میری آنکھیں 1000 حجاں جڑیاں قبول ہو جاندیاں نے انہاں دا اللہ ثواب عطا فرما دے گا۔ ایویں نہیں خطیب ایشیا میرے استاد مکرم نے ترجمہ لکھیا، حج دا ثواب چہرہ ویکھیں جے ماں دا، حج دا ثواب چہرہ ویکھیں جے ماں دا، کیسا کہ مرتبہ ٹھنڈی ماں دی چھان دا، خدمت اولاں دی دونوں جگ دی بھلائیے، ماں پیان دی خوشبو اللہ وکھری بنائیے، پر آندھی اس نو جے دے دل دی صفائیے۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل نو ملن گئے مگر گھر نہ پایا، حضرت ابراہیم نو حکم نہیں سی اوتھے ٹھہرنے دا، اوتھوں ہی جلدی نال واپس چلے جاندے نے۔ شاماں پیاں حضرت اسماعیل گھر آئے، دروازے تے آندیاں سار ویکھ کے خوشبوئاں مہک دیاں اللہ دے نبی ابراہیم دیاں، آندیاں ہی بیٹا کہندا ہے اے تے خوشبو میرے ابے دی جاب دی، اے تے خوشبو میرے ابے دی جاب دی، حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی، پوچھ دے گھر آ کے لگ دائے ہستی کوئی آئی ہے، ماں پیان دی خوشبو اللہ وکھری بنائی ہے، پر آندھی اس نو جے دے دل دی صفائیے۔ الغرض میرے نبی دے صحابی حضرت جہمہ رضی اللہ تعالیٰ نرز کر دیں اللہ دے نبی میں جہاد تے جانا چاہنا اجازت فرماؤ۔ حضرت فرمایا تیری ماں موجود ہے کہ نہیں؟ کہندہ اللہ دے نبی جی میری ماں موجود ہے۔ حضور نے فرمایا فَالْزَمْهَا فَإِنَّ الْجَنَّةَ تَحْتَ رِجْلَيْهَا۔ جاؤ مشکات اٹھا کے ویکھو اور لوگو ترمذی اٹھا کر کے ویکھو، الغرض ہاں نسائی دی روایت ہے نا، اللہ اکبر، قال فَالْزَمْهَا فَإِنَّ الْجَنَّةَ تَحْتَ رِجْلَيْهَا۔ او دی خدمت نو لازم پکڑ لے، او دے قدمہ دے اللہ نے جنت رکھ چھڑیے۔ اجے بھی گل سمجھ نہیں آئی، آؤ پھر گل انج اللہ دے قرآن نال بیان کریے مختصر لفظ دے اندر۔ حضرت مریم علیہ السلام حضرت عیسیٰ دی امی محترمہ جدو کہنی اللہ لوگاں نو منہ کی بکھاواں گی، لوگ تانے مارن گے کہ کواری مریم بچہ جنی پھر دیئے۔ اللہ فرمایا مریم فاشارت الی، بچے والا اشارہ کر دینا ہے۔ حضرت مریم انہیں کی لوگ آگ بگولا کر کے کہنے لگے، منظر جدو ویکھ دینے بچہ مریم دے کول ویکھیا، باقی گلنا بعد اندر کہنے قالو، ہاں بھی لوگ کہنے لگے یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ مریم ہارون دیے بہنے نیکاں دی جائیے کی چل چڑھائیے، نہ تیرا ابا انجدہ نہ تیری ماں ہو جی تو کی کر آئیے۔ مریم بچے والا اشارہ کر دیاں، لوگ غصے اندر مزید بھڑک اٹھے تھے، کہنے قالو کیف نکلم من کان فی المہد صبیا۔ مریم اقتماد اللہ برائیاں دیر تکاب کرے، دوسرا ساڑے نال مذاق کرنی ہے، دودھ پیندے بچے بھی کدی بولے
اللہ فرمایا بول میرے عیسیٰ بول، ماں دی عزت عرفا رہے ہیں، ماں دی عظمت دی اندر بول۔ حضرت عیسیٰ علیہ السلام دودھ پیندے ہوئے بولے قال انی عبد اللہ، کہندے میں اللہ دا بندہ، آتانی الکتاب وجعلنی نبیا، مینوں اللہ نے کتاب عطا فرمائی، مینوں اللہ نے نبی بنائے۔ یہ دے اندر ماں دی عظمت تے نظر نہیں آ رہی، کیوں جی سانو تے نظر نہیں آ رہی، مگر قرآن تے ذرا غور کرو پتہ چل جائے گا۔ حضرت عیسیٰ علیہ السلام کہندے نے پہلی بات کہندے انی عبد اللہ، میں اللہ دا بندہ۔ دوسری بات آتانی الکتاب، مینوں اللہ نے کتاب عطا فرمائی۔ تیسری بات وجعلنی نبیا، مینوں اللہ نے نبی بنایا ہے۔ سنیا جے ذرا اے دے اندر حکمت قرآن نے جو نقطہ بیان فرمایا ہے، لوگو اللہ دے نبی نجیب الطرفین ہوا کر دے لیں، حضرت آدم تو لے کے حضرت اما حوا علیہ السلام تو لے کر کے، نہ مرداں دیاں لڑیاں دے اندر نہ عورتاں دیاں لڑیاں دے اندر، جن لڑیاں دے اندر اللہ دے نبی آئے، کسے مرد اور کسے عورت دی اکھ اندر میل نظر نہیں آئے گی، کسے دی اکھ میلی نظر نہیں آئے گی۔ اللہ نے پاک تے صاحب نسب والے نبی پیدا فرمائے، مطلب ہے میری ماں تے عرضہ سرائی کرنے والے ہو، اپنیاں زباناں نوں لگام دے لو، کیوں جو وجعلنی نبیا، میں اللہ دا نبی ہاں، میری ماں پاک ہے، کیوں جی اللہ نالی کیا وجعلنی مبارکن، ایتھے فضیلتاں بیان ہو رہی ہیں نے حضرت عیسیٰ علیہ السلام دیاں، انہاں دے مقامات بیان، انہاں دے شرف بیان ہو رہے نے، کہنے وجعلنی مبارکن اینما کنت، میں جتھے کتے بھی ہوں اللہ نے مینوں باعث برکت بنایا، بڑی اونچی شان تے بڑا مقام عطا فرمایا۔ وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا، نالی فرمایا جتنے مقام دے چھڑے، جتنی عظمت اللہ دے چھڑیاں، مگر وبرًا بوالدتی، نہیں سمجھے، امی دا فرما بردار بن کے رواں، ماں دی خدمت دا پھر بھی حکم ہے، نبی بھی بھاویں ہوے ایڈیاں شاناں والا، ایڈے مقاماں والا، یہ ہے عظمت ماں۔ کہندے نے وبرًا بوالدتی، اللہ نے میں ماں دی خدمت کرنے دا حکم ارشاد فرمایا ہے، وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا، اللہ نے میں بدبخت ماں دا نافرمان نہیں بنایا۔ کڈی شان ہے، کڈا مقام ہے، اللہ اکبر۔ ماں دی خدمت دا پھر بھی حکم ہے۔ ادھر ویکھنا توجہ، ماں دی دعا لینی ہے، ماں دی بد دعا کولو بچنا ہے۔ اے ویکھو بخاری شریف اندر 2-3 جگہ تے واقعہ آیا جریج ولی دا۔ جریج ولی بڑے عبادت گزار نے، اکثر نفل پڑھتے رہندے نے، ایک رات تہجد نہیں تھی ہوئی، نفل پڑھ رہے نے، ادھروں ماں آواز دیندی کہندی وے جریج، جریج سوچاں سوچاں دے اندر گم ہو جاندے نے، سوچدیاں کہندے نے اللہ ایک پاسے تیری نماز ہے، ایک پاسے ماں دی آواز ہے، اللہ کدھر جاواں، کیڑی گا فیصلہ کیتا، پہلے نماز پڑھ لینا، بعد ماں دی گل سناں گا، مگر جریج کولوں فیصلہ غلط ہو گیا۔ بولو جریج کولوں فیصلہ غلط ہو گیا۔ ہن جریج کولوں فیصلہ غلط ہویا ہے جی، کیوں پہلے فرض مان لیندا، نفل چھڑ دیندا، ماں دی گل سننا فرض سی، نفل چھڑ، مگر نفل شروع رکھے فرض چھوٹ گیا، فیصلہ غلط ہو گیا۔ اللہ اکبر۔ ماں تیسری مرتبہ آواز دے کے کہندی ہے وے جریج بوڑھی ماں دی گل نہیں سندا تے اللہ کرے ادو تک تینوں موت نہ آوے جدو تک کسے فحاشا عورت دا منہ نہ ویکھ لوے۔ بھولی ماں نے بد دعا دے چھڑی۔ ایک بھولی ماں ایتھے 385 چاگے سمندری دے نال میں جلسے تے گیا تے او جس گھر اسی ٹھہرے انہاں نے او ماں سانو ملائی، بوڑھی ماں
اللہ نے یکے بعد دیگرے انہوں 18 بیٹے عطا فرمائے. کتنے بیٹے؟ 18 بیٹے اللہ عطا فرمائے. اور مگر کوئی بیٹا بھی مگر نہیں لگدا سی. بچہ پیدا ہونا 2 ہفتیاں بعد, 2 گھنٹیاں بعد, 2 دنوں بعد, 4 5 7 دنوں بعد, 2 4 ہفتیاں بعد فوت ہو جانا, 2 4 مہینوں بعد انج فوت ہو جاندے سن بچے. تے آخری بچہ جدو اللہ کو آن والا ہویا نا, بھولی ماں پتہ بھی کی آکھدی, اجے بھی ماں زندہ ہے. بھولی ماں کہندی ہے اللہ جیونا جاگنا دے دے, بھاویں پیڑا ہی دے دے. ہے میرے اللہ, بس وہ قبول عزت دا وقت سی تے اللہ دے عرش نال جا لگی. بچہ تے جیونا جاگنا مل گیا. وہ ہن جوان ہے بچہ. کہندے سن حاج صاحب کہندے نے جدو بچہ آندا ہے نا کم تو لوگ چھڑاندے نے, بڑا انہوں چڑکدے نے. اے ماں نو گتوں پھڑ لیندا تے گلیاں چ کھچی پھردا, ٹھڈے ماردا, نال گالاں بھی کڈدا. ہائے میرے اللہ. تے کہندی اری صاحب مولوی جی دعا ہی کرو اللہ میرے پت نو ہدایت دے. میں آکھیا ماں تو وڈی دعا تے آسماناں تو نازل ہی نہیں ہوئی. ہاں جی ماں تیری دعا لگنی, بلکہ وسی بھی کرنے ہاں. وہ 6 مہینے بعد پھر انہاں جلسہ رکھیا. بوڑھی ماں خوشی خوشی آئی, کہندی ہے مولوی جی میرا پوت آیا سی کم تو 2 گھنٹے میرے پیر پھڑ کے روندا رہا تے معافی مانگدا رہا تے مولوی جی میں اپنے پوت نو معاف کر چھڈیا. میں نے تو ماں دے الفاظ تے جملے بھی یاد. اللہ اکبر اللہ. ہاں جی ماں پھر سچی بات ہے نا, پوت کپت ہو جاندے نے. ماں کدی کما پہ نہیں جی ہوئے سلو ہر جناب پیارے تو پیارا رشتہ بیوی خامد دے بارے دے اندر غیر مخلص ہو سکتی ہے, اور جناب اولاد والدین دے بارے دے اندر غیر مخلص ہو سکتی ہے, لوگوں شاگرد استاد دے بارے دے اندر غیر مخلص ہو سکتا ہے, نوکر اپنے مالک دے بارے دے اندر غیر مخلص ہو سکتا ہے. اگر غیر مخلص نہیں ہو سکتے تے رمڑے کمڑے باویں والدین انگوٹھا لان دا ول نہ جان دے ہون, اپنی اولاد دے بارے اندر غیر مخلص نہیں جو ہو سکتے, مخلص ہی ہو سکتے. ایک گل من لے بس, میں مکتی مکان لگیا بات, تو اپنے والدین دی نوکری کر لے. تو والدین دی نوکری کریں گا سارا جہان اللہ تیرا نوکر لا دے گا. ہاں کدی کر کے ویک, والدین نو راضی کر کے ویک. اجے بھی پوچھنا ہے کہ والدین لو جی حقوق پورے, اگر نہیں کر دے میں کہنا والدین نو چاہیے اپنے حقوق پورے کرن اولاد دے بارے دے اندر. اللہ دی عدالت اندر تواڈے تو پوچھ ہوئے گی, لیکن پھر بھی نہیں کر دے. مگر نوکر دا کم اپنے مالک نال, اور جناب شاگرد دا کم اپنے استاد نال, اور اولاد دا کم اپنے والدین نال. اوے آڈے لانا مقابلہ بازیاں کرنا نہیں ہویا کردا, فرما برداریاں کرنا ہویا کردا ہے. انج سبق سکھ. الغرض میں دسنا چاہنا, میں دس رہا سا پوڑی ماں نے کہہ دیتا اللہ جریج نو ادو تک موت نہ آوے جدو تک کسے فحاشا عورت دا منہ نہ ویکھ لوے. جریج نفل پڑھ رہے نے ایک دن, ایک فحاشا تے بدکارا زمانے دی گندی عورت ایویں پیچھے آ کر کے بہ جاندی ہے. جو ہی جریج نے سلام پھیریا کہندی ہے جریج برائی والی دعوت دیندی ہے. حضرت جریج کہندے بی بی جا چلی جا, اسی اللہ کما والے نہیں, اسی اپنا تعلق اپنے رب نال جوڑے ہوئے ہیں, اسی انہاں کما والے نہیں. دفع جا, نکل جا میرے گھروں. حضرت جریج نے دفع کیتا, دوڑا چھڑیا. انہیں کسے اڑیالی نال منہ کالا کیتا. جدو بچے دا وقت آیا بچہ جنیا تے لوگ انہوں پھڑ لیندے نے, کواری عورت لوگ پھڑ لیندے نے تے کوئی جتیاں ماردا ہے, کوئی تماچے ماردا ہے, اور جناب کو ٹھڈے مار رہا ہے, گلیاں کھچی پھردے نے. گندی کتی زمانے دی رن 10 کے دا بچہ چکی پھرنی ہے. وہ پیندی لیندی کہندی ہے وہ جڑا جریج ولی بنیا پھردا ہے. ہائے اللہ استغفر اللہ. الزام لاتا معاشرہ میرے تواڈے ورگا ہوا چ اڑدی بات سن کے نا کسے بھرا دے خلاف ہے جی پورا مکمل ذہن اعتماد والا بنا دینا, اور اپنی ساری زندگی دیا حجاں تے نمازاں برباد کر کے وہ مار دیاں ایک سیکنڈ اندر, ایک لمحے دے اندر. یہ جا معاشرہ سی جاہل لوگاں دا, بس بغیر تحقیق دے دوڑ پہ جریج نو پھڑ لیا گل میں, اور نماز پڑھدا پیا سی تے کھچ لیا, کہندے نے پڑھا لینے تینوں تہجداں, وڈا نفل پڑھن والا صوفی بنیا پھردا ہے. عورت کی کہہ رہی ہے بچہ تیرا, نالے تہجداں بھی جڑا پڑھے نالے برے کام بھی کرے اودی اے سزا ہے. اللہ جریج کہندے نے نہیں گل تانوں سمجھ نہیں آئی, انج آکھو انج نہ آکھو جڑا بندہ تہجداں بھی پڑھے نال برے کام بھی کرے اودی اے سزا ہے, بلکہ انج آکھو جڑا بندہ ماں دی گل نہ سنے بھاویں تہجداں بھی پڑھے اودی اے سزا ہے. اللہ اکبر اللہ.
یہ گل آکھو تے نال جناب کہندے اللہ لوگ آکھن گے مولوی انج دے ہویا کردے نے اے صوفی نمازاں پڑھن والے ایہو جی ہوندے نے اللہ جی مٹی بل جائے گی تو جاننا میں عمل کیتا تے کوئی نہیں نا اللہ جی میری ماں دی مینوں بد دعا لگ گئی اللہ کوئی صفائیاں دا انتظام کر دے انہیں رب نال کال ملائی اسے ویلے دودھ پیندا بچہ بولیا کہندا نہ مارو جریج اللہ دا بلی ہے میں تے فلاں اڑیالی دا پتر ہاں لوگ پیری ڈگ پیندے نے اور قدمی لگ جاندے نے کہندے نے اللہ واسطے سانو معاف کر دے ہاں جی اسی تینوں کمیں تا پکیاں اٹاں دا اے تیرا معبد خانہ یعنی عبادت والی جگہ بنا دینے ہاں تے جریج کہندے سن نہیں مولانا عبدالرشید مجاہد آبادی اللہ انہاں دی زندگی دراز فرمائے وہ ایتھے فرماندے ہوندے نے کہ جریج کہندے سن نہیں کچیاں دا ہی رہن دیو کدھرے بغیر تحقیق دے پھر نہ تسی مینوں مارن لگ جاؤ اللہ اکبر جو راج کہندے سنے دی اندر تو آڈا کوئی قصور نہیں ہے میری ماں دی مینوں بد دعا لگ گئی ہے الغرض لوگو دعا لینی ہے بد دعا کولو بچنا ہے اسے واسطے اللہ دا قرآن پیش کر رہے ہیں وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا بس والدین دی عظمت ماں اتنا بیان کافی اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے آؤ جی ہن دعا کریے ہاں جی اللہ تعالیٰ توڑے پیار نو محبت نو تسی صبح آزان تک بھی بیٹھنا چاہندے سو لیکن وعدے کر کے آئے ہوندے ہو سواریاں لے کے آئے ہو بساں لے کے آئے ہو ڈالے لے کے آؤ چارے مجبور اسی مزید انہاں دا امتحان اسی نہیں لینا چاہندے اور تقریباً گھنٹہ ہی ہونا ہے تھوڑے جناب منٹاں بعد دعا کر دیں 1 گھنٹہ بیان ہو جائے گا اللہ تعالیٰ قبول و منظور فرمائے اور تانوں بارو مستری رحمت اللہ صاحب کو تمام علماء دیاں کیسٹاں وہ تانوں مل جان گیاں اے سی ڈی جناب تمام کیسٹ سینٹراں تے اے پہنچ جائے گی ظفر کیسٹ ہاؤس دی طرفوں اے مل جائے گی اے جناب قاری محمد حنیف ربانی انہاں واسطے دعا کرا رہے ہیں اچھا اللہ تعالیٰ مہربانی فرمائے جیڑے بھی ربانی صاحب نے انہاں واسطے دعا کرنے ہیں جی قاری محمد حنیف صاحب وہ بھی بیمار سن اللہ تعالیٰ انہوں نے صحت عطا فرمائے عبید اللہ محمدی صاحب دعا دی درخواست کرا ہاں ایک یہ دعا عبید اللہ صاحب آئے نے اے رحیم یار خان تو بڑی دوروں ساتھی آئے نے اور انہوں نے بار فون تے رابطہ رکھیا ہے عبید اللہ محمدی انہوں دے کزن نے تے انہوں واسطے دعا کرنی ہے کہ اللہ تعالیٰ اپنی رحمت فرمائے وہ کتھے بھائی قید اندر نے ہاں وہ قید اندر نے تے انہوں دے جناب جی کدھر مقدمہ ہویا ہے بغیر قصور وچارے بغیر گناہ دے اگر کوئی گناہ قصور ہویا پھر بھی اللہ سونا معاف کر دے اللہ رہائی عطا فرمائے دعا کرنی ہے الحمدللہ رب العالمین والصلاة والسلام على رسوله الكریم ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین رب ارحمهما کما ربیانی صغیرا اللہ جی صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جی پریشان حال بندیاں دیاں پریشانیاں دور فرما تمام بیمارانوں سے کاملہ عاجلہ عطا فرما اللہ جی جڑے فوت ہو گئے انہوں نے کروٹ جنت الفردوس عطا فرما اللہ جی جنہ دے والدین فوت ہوئے انہوں نے بھی جنت عطا فرما اللہ جنہ دے جو فوت ہوئے سارے انہوں جنت الفردوس عطا فرما دے چھوٹے بڑے بچے بچیاں مرد عورتاں جو کھراندر ہسپتال اندر مسجداں دی اندر جتھے کتے بھی جو بیمار نے اللہ سارے انہوں صحت عطا فرما اللہ جی جتھوں تک دنیا دی اندر یہ بات تبلیغ دی پھیلے گی ویڈیو کیسٹ سی ڈی دے ذریعے آڈیو کیسٹ دے ذریعے اللہ سونے جڑے موجود نے اور جڑے قیامت تک باتاں چل دیاں رہن گیاں آمین لوگ کہندے رہن گے قیامت تک اللہ سارے انہوں اس دعا دے اندر شامل فرما لے اللہ جی سارے دی عرضاں قبول فرماندہ رویں اللہ سارے دے بگڑے کم بناندہ رویں اللہ سارے دیاں پریشانیاں دور فرماندہ رویں اللہ آمین کہنے والے تیرے دروازے دے اندر ہاتھ پھیلا کر کے عرضاں کرنے والے اللہ سارے دی عرضاں قبول فرما لے صبح نماز دا ٹائم ہونے والا تہجد دا وقت ہو گیا اللہ جی چھوٹے معصوم بچے اس امتحان دے اندر 100/100 نمبر لے کے پاس ہوئے اللہ جی ویکھ تیرے سامنے ہاتھ پھیلائی بیٹھے نے اے نوجوان بھی بیٹھے بزرگ بھی روحانی ماں بہناں بھی ساری رات اکھاج گزاری اللہ اے بچے چھوٹے بھی تیرے آسمانہ بننے آسا لا کے ارضاں لاندے نے متا نصر اللہ اللہ
تیری پتہ تے مدد کدو آئے گی اپنے بندیاں دی مدد فرما اللہ جی اپنے بندیاں نال راضی ہو جا اللہ سونیا اپنی رضا رحمت نال اس گاؤں والیاں دی محنت نو قبول فرما اللہ جی چوری انور صاحب سڑے بھائی اللہ انہاں دی محنتاں انہاں دی جماعت دے پوری جماعت دے ان کوشاں محنتاں نو خرچ کرنے نو قبول و منظور فرما انہاں دے ڈنگراں دے اندر انہاں دے دیاں فصلاں دے اندر کھیتی باڑی دے اندر مال جان اولاد دے اندر برکتاں ہی برکتاں عطا فرما اللہ جی سارے پنڈ والے انتظام اہتمام فرمان والے دور تک اللہ سنیا میرے بھائی حضرت مولانا حافظ محمد داود عامر صاحب اور جناب میرے مولانا قاری اللہ دتا صاحب خطیب مسجد اعظم جتنے بھی علماء پورے علاقے دے علماء نے سرپرستی فرمائی اللہ سارے دا آنا پورے ملک وچ علماء دے بیان کرنے قبول فرما اللہ راضی ہو جا اللہ جی شرمندیاں نہ کر اللہ معاف فرما نیک ارادے کرنے والے دے نیک ارادے پورے فرما میرے چوری انور صاحب نے ارادہ کیتا ہے کہ میں ہر سال اللہ دی مہربانی نال اس تو بھی بڑا جلسہ اپنی پاکٹ وچوں اپنے خرچے وچوں کروایا کرانگا اللہ تعالیٰ انہاں دے اس ارادے نو پایا تکمیل تک پہنچاوے اللہ اس ارادے دے بدلے اللہ سونے اس عمل دے کر گزرنے دے بدلے اگر اللہ سونے انہاں دا 50,000 لاکھ روپیہ خرچ ہو جائے سال بعد اللہ سال بعد آن والے وقت تک اللہ 50 لاکھ دے بدلے کروڑ روپیہ عطا فرما سکتا ہے اللہ عطا فرما دیا کریں تیرے خزانے اچ کمی نہیں رزق حلال سارے نو وافر عطا فرما جڑے جڑے بھی نیکی دے ارادے کر دے نے نیکی دے جنہ جنہ دے عزائم نے اللہ سارے دے ارادے پورے فرما اللہ انہاں مسجدانو مدرسیانو اللہ تا قیام قیامت قائم اور دائم رکھی دن دگنی رات چگنی ترقی عطا فرمائی میں بھی بنایا مدرسہ جامعہ اسلامیہ فیصل آباد دے اندر بڑے زور و شور نال بڑے وسیع و عریض رقبے دے اتے بڑے منصوبیاں نال کم جاری اللہ انہوں بھی کامیابیاں نال ہمکنار فرما اور بھی جتھے جتھے دین دے گلشن آباد نے اللہ سارے انہوں کامیابیاں نال ہمکنار فرما سارے ملک نو سالمیت عطا فرما پوری دنیا تے اسلام دا بول بھلا فرما اللہ اسلام دی کھوئی ہوئی عظمت نو دوبارہ بحال کر منیا ساڑے گناہ دی وجہ کر کے ساڑے دے عذاب نے اللہ جی اللہ سونے آسی معافی مانگنے سنو معاف فرما دے اللہ ساڑے گناہ معاف فرما اللہ سنی عرضاں قبول فرما یا اللہ اپنے بندیاں نار راضی ہو جا